ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم وین حتی تسکنہو زکتون و تمتعہو فیہا طویلا یا رب محمد آل محمد وعجل فرج آل محمد اللہم صلی علی محمد آل محمد یا مولتی یا فاطمہ تو آگئی سینی یا مولتی یا فاطمہ تو آگئی سینی یا مولتی یا فاطمہ تو آگئی سینی اللہم صلی علی محمد آل محمد دعا ہے جو سا تمام احباب دا مومنین و مومنات دا بادشاہ دے پاک ذکری تو رایا میرے سائیں میرے وارث اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرمائے بانیان جشن دا ہے تمام ہے عمران دا لنگر نیاز چودن دا کریم اللہ اپنے دربار وچ قبول و منظور فرماوے اس ذکر دا صدقہ اس گھر دے جتنے مرحومین دنیا دو ٹر گئے کریم اللہ جوار رحمت جگہ عطا فرما لواء الحمد سایہ نصیب فرما دامن اہل بیت نصیب فرما اور بھی جتنا مومنین نے میرے ذمہ دعائیں لائیں شریعت دے مطابق جائز دن کریم اللہ شعبان دیاں پاک آمدن دا صدقہ اپنے دربار قبول و منظور فرما جتنے بیمار ہیں مالک صحت کلی عطا فرما بے رزقانوں وسیع و عریض رزق عطا کر جڑیاں جھولیاں سکھدیاں شہزاد علی اکبر دا صدقہ ماتمی تے آزادار فرزند عطا فرما آخری دعا جی کوشش کرے ہر زبان آمین آکھے نازک دور پرا شوق دور کریم اللہ سمارس لے ہونے بے وارث سڑے حقیقی وارث حجت خدا قائم علی محمد دا جلد ظہور فرما الہی آمین صلوات اکچہ پڑھو تے سارے صاحبان بلند آواز دنال تلاوت فرماؤ جی سب تو پہلے موالیان حیدر قرار نو میری طرف پورے شعبان دی بہت بہت مبارک ہوئے خیر مبارک کی بادشاہیاں خوشیاں دا صدقہ مالک کن ہمیشہ خوشیاں عطا کرے سوائے غم شبیر دے دنیا و آخرت دا غم نہ دیکھو شعبان المعظم لو دی ایک لمحہ ضائع کیتے بغیر دعائیں مومنین دی امانت ہوندی جو دوئی تک گھر رہیں گے اللہ دا یا بادشاہ حسین دا جتھے قبولیت دی سند ہوندی اور اے ہے قبر حسین اتھے منگی ہوئی دعا خالق رد نہیں کریں دا چودن دے واسطے نال محابے نال وسیلے نال توسل نال تو دعائیں اس واسطے کی دیا میں نے کوشش کی تھی کرو ذاکر دعا منگے وائز مومن دعا منگے آج دے دن دا صدقہ کریم اللہ محمد و آل محمد دا واسطے شہزاد دی آمد دا صدقہ اس مومن صحت کلی عطا فرما آمین لازمی آکھا کرو جو بادشاہ دا فرمان ہے جتھے ساڑھے منن والا 40 مومن جمع ہونے تے ساڑھے توسل وسیلے نال دعا منگائی ونے تے وہ 40 دا 40 مومن بلند آواز دے نال آمین چاکھے تیرا میرا معصوم امام پہ فرمین دے انہاں دے آمین آکھنے چ دیر ہو سکتی ہے ساڑھے عطا کرنے چ دیر تا کوشش کی تھی کرو بادشاہ تو ہمیشہ سلامت رکھیں دی لو جی شعبان المعظم اتنی عزتہ علی مہینہ اتنی عظمتہ علی مہینہ جو بے نیاز دے حکم دے بغیر نہ حرکت کرن علی زبان صادق تے امین اللہ دی کلی رحمت پہ فرمین دیئے جو شعبان میرا مہینہ بھئی غور دے قصیدے تو جتنے آکسوں میں اتنا بڑھ سا اے جڑیاں گلہ ہیں اے ضروری ہوں دیاں تاکہ انہاں بچیاں بھی سمجھ آوے جو شعبان کتنی عزت علی مہینے اللہ دا نبی پیادہ ہے شعبان میرا مہینہ ہن بادشاہ دی آمد ہے 17 ربیع الاول شیعان حیدر قرار منیں دے اہل سنت برادران 12 ربیع الاول میں زد نہیں دھیڑا نہیں شیعان حیدر قرار 12 نو بھی شامل ہوں دیں جلوسہ دے میلاداں دے نال سرکار کی آمد مرحبا نعرے لیندے بدے ہوں 17 نو بھی منیں دیں زد نہیں دھیڑا نہیں بھیرا جو ہیں او 12 نو مناویں تاویں ساڑھے نبی دی آمد اسا 17 نو مناویں تاویں ساڑھے نبی دی آمد تے صدیاں تو پنجاں دا فرق لگا جو آیا مان کے آلے آلے ہوں تھکے بیٹھے ہو اے پنجاں دا فرق تا صدیاں تو لگا ہے اچھا سوال پیدا ہوں دے جی بھئی اللہ دا نبی پیاد ہے جو شعبان میرا مہینہ ہے جبکہ بادشاہ دی آمد ہے ربیع الاول دے رجب ہے کل ایمان دے نام المنصوب علی بادشاہ دا مہینہ جو اللہ دا گھر آکے وسایا کل ایمان دی آمد 13 رجب المرجب شعبان ہے نبی دا مہینہ تے رمضان تھوڑے بولے ہو ہاں حوصلہ خیر ہے ہون موسم بہترین ہے اللہ خیر ہے شعبان اللہ دا مہینہ
اللہ دے نبی دی حدیث ہے شابان دا چند چڑھ پوے بھائی غور دے نال شابان دا چند چڑھ پوے تے مومن دی پوے نگاہ ایک مومن بے مومن نو شابان دی مبارک چلے اللہ دا نبی پہ فرمائیں دے ایک مومن بے مومن نو شابان دی مبارک چلے وے انہاں دعا دی جنت دا زامن میں اللہ دا نبیاں انہاں دعا تے دوزخ دی بھا حرام ہے ایڈیاں عزتاں آلہ مہینہ ایڈیاں عظمت آلہ مہینہ ہن جی سوال پیدا ہوندے بھئی اللہ دے نبی کیوں آکھے جو شابان میرا مہینہ جناب دا مزاج ہوئے تا 4:17 دے بھئی دساں حیا کے حسن کے اور صبر کے سلطان اترے ہیں حیا کے حسن کے اور صبر کے سلطان اترے ہیں خدا کے نور کے پہ کر سر شابان اترے ہیں بھائی زنیہ دراز خدا کے نور کے پہ کر سر شابان اترے ہیں اور میں ذرہ خاک کا ان کا تعارف کیسے کرواؤں ابو طالب کے آنگن میں کئی قرآن اترے جیندے رہو یا علی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات اشرف الانبیاء والمرسلین جناب حیدر الگریہ سیدہ دے میرے خوشیاں لے کے تے اے چند شابان دا آیا شبیر دی آمد ترے شابانے وال 4 کنگا دے بولو تا صحیح 4 کنگا دے آیا عرض کریا یارا داری کھکوں گود بی بیچ تے بہو سونا اکبر آیا صدامد حسن دے قاسم دی 15 کو مہدے یا علی شاعری جنگی اندراز ترائے شابان المعظم تو دل چاندے شروع کریے تے آج تائیں تو آنے لائے تھکے تے نہیں بیٹھے ہاں ترائے شابان المعظم موسن انسانیت دی آمد موسن توحید و رسالت دی آمد اینی کیوں نہ آکھاں مان کے آلے آلے گردو نوہدے مومنو بھئی ترائے شابان المعظم او بادشاہ دنیا تے آئے جائیں 1.25 لاکھ نبیاں دی محنت نو بچائے اللہ دے دین دی بقا بن کے توحید نو بچاوانا لا دنیا تے آئے ترائے شابان المعظم بطول دا بہڑا حسین بادشاہ دی آمد تے اللہ دے نبی چاہ کے نبیاں نو تعارف کرائے جو کتنی عزتاں دا مالک ہے ہون جناب دا مزاج ہوئے تو میں بڑا قصیدہ او نبی دا دل بر علی دا مظہر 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 علی مظہر حیات پہ کر میرا حسین
سبحان اللہ یا علی یا علی زندگی اندراز ہوئی ہمیشہ آباد و شاد نبی دا دل بر علی دا مظہر حیا دا پیکر میرا بولو دس میرا حسین ہون بھائی 70 اگلی اس بندے بولنے اس بندے داد دیونی ہے تے اس بندے لطف لینے جس نو اس گل دا پتہ ہے جو سورہ کوثر قرآن دے وچ اتری کیوں گلتا میں اوکھی کرن لگا لیکن سمجھ کے 10 بندے ہی بول پے بھئی جیڑے سمجھ ونجن تے پھر بولے تحق ادا ہوئے سی گل اس بندے دے نالے جنہوں پتہ ہے جو سورہ کوثر قرآن دے وچ آئی کیوں ہے اتری کیوں ہے سر اٹھاؤ تے بات کریا کریں نبی دا دل بر علی دا مظہر نبی دا دل بر علی دا مظہر حیا دا پیکر میرا حسین نبی دی دختر ہے سورہ کوثر نبی سمجھ گئے ہے سورہ کوثر تے نور کوثر میرا حسین جی درو یا علی نبی دی دختر ہے سورہ کوثر لوگاں صدی آئی نا جو نبی ابتر ہے ہاں بندیاں توجہ دا ترجمہ چکیتا نبی کوثر ایک ناروسی عقل تو حیران ہے بھئی اللہ دسیندہ پہ لوگ تن ابتر پیسہ دیں دن میں تن کوثر عطا کی تھی زندگی درازیں آؤ جی 23 شعبان المعظم میرے بعد شادی جو آمد ہوئی ہویا کائے 70 سنے دے سر جاویں ہے تن کو آصف حسین آیا بطول کی تاکہ سادہ سایا زندگی درازیں ہے تن کو آصف حسین آیا بطول کی تاکہ سادہ سایا شہباد و شاد رہو نسلہ آباد ان توڑیاں زندگیاں دراز ان توڑیاں اچھا ان ذہن دے وچ ایک منظر بناونا ہے جی بادشاہ دی آمد انبیاء اولیاء اوسیاء غوث کتب عبدال کلندر اللہ دے ملائک صلوات پہ پڑھ دیں درود پہ پڑھ دیں مبارک پہ دیں تے سارے زہرا دے وحڑے دے باہر بندے حیران ہو گئے میں دلیلہ نے گل کر سکدا بطول دے وحڑے تو بہر کیوں نہ نبی کھلو میں اے وہ وحڑے جتھے اللہ دا نبی اجازتہ منگ دے اے وہ وحڑے جتھے ملک الموت روک رہے ہیں کیا جراتے جڑے پسینے چو خلق ہوئے ہوئے ہیں تے وہ آکھیں جو اساں بطول دے وحڑے بنی نانا دروازے دے باہر انبیاء دیاں قطارہ لگی ہوئی ہیں اللہ دا نبی مبارک ہوئی حسین دنیا تے آئے سڑی محنت نو بچاون آلہ دنیا تے آئے دیکھا زیارت کراؤ نا ان چاہے اللہ دے نبی ہاں دے نال بچڑے نو لاکے بھائی ویکھے میرے آلے پاس نبی آئین دروازے دے باہر باہر ان انبیاء دیا قطارہ لگی ہوئی ہیں ان زیارت کرائیے حسین نو دکھنے سبحان اللہ ماشاءاللہ جی گونج پیان دیئے جی ہاں ہون پہ آدھیں یا رسول اللہ سن بتت ہے اس سن بچاونے ساڑی محنت نو بچاونے لیکن اسا چاہنے ہیں جو اس بچڑے دا تعارف تو سا آپ کرواؤ میں اے پچھلے دن سلطان اعلیٰ موچ دے نات اے شیر بادشاہ حسین دی عظمت دا پڑھے تے میں نے پتہ ہی نہیں میں کتنی دفعہ پڑھ دا رہے میں پہلے آکھے بندے نہیں بندے دے عقیدے بولیں دے تھکا بیٹھے بندہ تھک سکتا ہے لیکن محبت مودت تے عقیدت نہیں نہ تھک سکتا ہون بھائی ذہن دے بات رکھنی جو اللہ دا نبی ہے تعارف پیا کریں دے جو کون آئے 23 شعبان المعظم آؤ بسم اللہ اب بڑھایاں سے
تھوڑیاں زندگیاں ہمیشہ بادشاہ لو بھئی بات ذہن دے وچے جی ہن باوی اور آ کے نا کہ تمہیں ہی کھلوتا ہم بھئی چلو ہولے ہولے کسے نال رلا بھی ہے بھرا جو ہے ہاں ہن میرا خیال ہے میں بھی تیزی کرتے تھوڑا دیا تو صحیح مزاج ملاؤ ذہن دے وچ بات رکھنی ہے جی اللہ دے نبی تعارف پہ کرنے جو کون ہے نبیوں نو زیارت کرا کے نبی پہ یا رسول اللہ تعارف کراؤ کون دنیا تے آئے اللہ دے نبی حسین نے بازرے کیا جاؤ میں نساں حسین جگدہ کفیل بھی ہے حسین فخر خلیل بھی ہے جی دے رہو سبحان اللہ سبحان اللہ حسین جگدہ کفیل بھی ہے حسین فخر خلیل بھائی سکر سنے حسین جگدہ کفیل بھی ہے حسین فخر خلیل بھی ہے حسین عدل و کرم دا جج ہے حسین حق دا وکیل بھی ہے کون سنے صدر شابانے عرشاں تے خوش رحمانے چڑھیا شابانے ہو چڑھیا شابانے عرشاں تے خوش رحمانے چڑھیا شابانے عرشاں تے خوش رحمانے چڑھیا شابانے عرشاں تے خوش رحمانے چڑھیا شابانے عرشاں تے اللہ بیا خوشیاں منے کیوں کیوں چڑھیا شابانے عرشاں تے خوش رحمانے پاک بطول دی جھولی آیا پاک بطول جھولی آیا شابردہ سلطانے چڑھیا شابانے جیندے رہو انہیں نہیں دی میں بادشاہ دی آمد پڑھا میں محسن انسانیت دی آمد پڑھا کائنات مقروض ہے میرے بادشاہ حسین دے احسان دی انہیں نہیں جی میں میرا دل اگر میں حسین دی خوشیاں پڑھا میں بادشاہ دی آمد پڑھا تو مومنن کی میں سننی چاہی دیئے خوشیاں مناؤ ہر علمانال سجاؤ خوشیاں مل کے بولو حیدری خوشیاں مناؤ خوشیاں ہونی چاہیے زندگیاں دراز مان کے آلے ہو اے توڑا میار بھی نہیں سنندہ بھئی مان کے آلے آلے جشن ہوئے ایڈے وڈے بادشاہ دی آمد یا علی اور جی میں تھک کرتے ہٹو یا بندہ بیٹھا ہوں دے انہیں نہیں چلو میں محنت وجہ نا میں جو نوکر آم آدمیاں دا میرا کام ہے میں مزید کوشش کرے نا مزید کوشش کرے نا چھترائے گزری ہون ویکھنا ہے بھئی دین لتھا تے چند چڑھیا ناظر دین لتھا چند چڑھیا ہویا کیا ہے آئی بہارے تھی گئی شابان بیچارے آئی بہارے تھی گئی شابان بیچارے آئی بہارے کیا ہویا تھی گئی شابان بیچارے آئی بہارے تھی گئی شابان بیچارے آگے لگتے دوجی باری آگے دوجی باری پھر حیدر گرارے آئی بہارے اچھا شابان المعظم دی چار ہو گئی عباس دنیا دے آیا ان کیوں نہ کھا غازی نہیں
علی دیا جرتان دا مالک دنیا تے آیا ساگی علی دنیا تے آیا نالن چار جو ہوئے عباس بھی جو آمد ہوئے ہویا کیا ہے دھرتی بھی ہل گئی گل عرشاں اتے چل گئی دھرتی بھی ہل گئی گل عرشاں اتے چل گئی میں غازی کی آمد دے پڑھتا پھر کیا ہویا چل گئی دھرتی بھی ہل گئی کیوں چل گئی دیکھو کیلی سونی جوڑی دیکھو کیلی سونی جوڑی پیر علی دی رل گئی دھرتی بھی ہل گئی چار تے پڑھے ہاں اس چار نوڑا گھڑی او اللہ اللہ ماہ شعبان آ گیا ہے مان کے آلے وہیں نہ ہوئے میں اتا تو ستل نہ ہو گیا نہیں جاڑے سید دھوڑا چلیں ہو گیا او اللہ اللہ ماہ شعبان آ گیا ہے اللہ اللہ ماہ شعبان آ گیا ہے اللہ اللہ ماہ شعبان آ گیا ہے سو لیے گا میں کوئی ہاتھ پونگا نہیں کہ پڑیا اللہ اللہ ماہ شعبان آ گیا ہے اللہ اللہ ماہ شعبان آ گیا ہے اللہ اللہ ماہ شعبان آ گیا ہے سنے اللہ اللہ ماہ شعبان آ گیا ہے دھن کے وفا مدہ قرآن آ گیا ہے دھن کے سنے مدہ قرآن آ گیا ہے خوشیاں منو علم والا آ گئے محلے گھر بار سجاؤ گلیاں محلے گھر بار سجاؤ نعرے لاؤ علم والا آ گئے ذریعہ دراز شبان موزم چار شبان علی کی جرتان دا مالک آیا جو ہے او میں دسامان جگ دے سکی دیا مد ہے ابن ولی دیا مد ہے لو بھائی حاصل شیر عباس مولا دی عظمت دا بیکھے میرے آلے پاس ہون پتہ لگ ویسی جو کیڑا بندہ تھکا بیٹھے تے کہندہ نال عقیدہ ہی تھکا بیٹھے ذریعہ غازی دی آمد ان نجف دیوالی پتر نہیں چاہے بھائی بیکھے میرے آلے پاس بولنا نصیب دی بات ہے لیکن سننا تا توجہ نال چاہی دے غازی دی آمد ان میرے بادشاہ ناظم شیر سنے ہتھاں تے چاہے انبیاء مبارک بادی وستے اولیاء اوسیاء کھڑوتے جو علی دیاں جرتاں دا مالک آئے آج ساگی علی آئے ان میرے بادشاہ چاہے پترنو کیا کہ غازی او میرا علم آلہ عباس دیاں اکھاں بندیں ویکھے میرے آل پاس غازی دیاں اکھاں بندیں علی دی آواز پیام جو میری جرتاں دا مالک عباس اکھاں کیوں نو کھلیں گا اکھاں کیوں نو کھلیں گا غازی دے لم متحرک ہوئیں اکھاں نس کو لیا بابے نو جواب دے کہ بادشاہ دے جگدہ سے بزینہ سی کانو کرنو چھینا سی سنے جے بزینہ سی
چلو دل چاہندے جو بھائی بھی آگئے ایک قصیدہ شہزادہ علی اکبر دا تو ایک شیر لالے نو ٹائم دے دیئے پڑھا قصیدہ آج جس بادشاہ دی آمد ہے ایک صلوات پڑھو چاہتے ہیں این سونی کر کے پڑھو آصف دی نظم پاک داؤ نوان ہے اکبر آصف دی نظم پاک داؤ نوان ہے اکبر آصف دی نظم پاک داؤ نوان ہے اکبر سنے صدار نظم پاک داؤ نوان ہے اکبر اکبر دی قسم دین دی پہچان ہے اکبر اکبر سنے قسم دین دی پہچان ہے اکبر یوسف نبی نو آنکھ تو آیت ہے حسن دی اصل تو حسن دا قرآن ہے اکبر حد تجھے حیدری شارع شباب لیلاؤ دی جھولی حسین دے یوسف دی آمد کبردہ دبات کریا کریا اکبر دا دینا حق دا ساڑے بابا لیا اکبر نو قسم رب دی ترائے امام بابا لیا زنیہ درال اکبر دا دینا حق دا ساڑے بابا لیا سنے دوبارہ سارے اندر دل ہے اچھا جڑا 500 دیتی کھلوتا ہو دتا ہے تو سناوی آکھو اکبر نے دل حق دا ہے ساڑے بابا لیا اکبر نو قسم رب دی ترائے امام بالیا فرمایا میری سال کرم کیا خدا دا ہے اکبر نے سر دسایا حدیث کی سادہ ہے دین خدا دا عدوی نگہبان ہے اکبر عمران ہے اکبر ذریعہ دراغیں دی لو جی دوسرا شعر میرے بادشاہ دی آمد شارع شبات کمن کیوں نہ کا اکبر زمین دے اللہ دا نام بڑھ گیا جگ دے خدا دے شیر دا ہم نام بڑھ گیا جیندے رہو مل کے شابیر بڑھ گیا گھر بہ کے سوچ کتنا عالیشان ہے اکبر سوچ کتنا عالیشان ہے اکبر سجاد تے اصغر دے درمیان ہے اکبر یاری بابا جی بس صد میں زنیاں دراز ہوئیں لو جی جیڑا اس شیر تی نہیں نہ بولیا بات تو گھرو لڑ کے آیا بیٹھا وہ دی گال بات گھر آ لیے زندگی اکبر ہے 4 لفظاں دا مرکب ناظم ساری زندگی بادشاہ دا ذکر سنے سیٹ شیر دا وزن کرے انعام دے میں نہ دے اکبر ہے 4 لفظاں دا مرکب الف کاف بے رے اے بنن تا بن دے اکبر انہیں گالے او اللہ اکبر اے اکبر زندگی اندر دسنا چاہنا جو اس اکبر نے اس اکبر نو ایک لفظ دے بدلے کیسی عزت دیتی کیا عظمت دیتی ایک لفظ ہندے میں رکھے جو 4 لفظ ہیں الف کاف بے رے ایک لفظ دے بدلے بے نیال خالق علی اکبر نو کتنی عزت دیتی کتنی عظمت دیتی دے بات کے لیا کرے ہیں
عدل و کمال دا اکبر دی کاف کعبہ حسن و جمال دا جیندے رہو جاری اکبر دی الف اسم ہے عدل و کمال دا اکبر دی کاف کعبہ حسن و جمال دا اکبر دی بے بندگی سادے امام دی اکبر دی بے روشنی سارے جہان دی اکبر دی بے بندگی سادے امام دی اکبر دی بے روشنی سارے جہان دی اور جیسے تارے آنا آسمان ہے اکبر اور جیسے تارے آسمان ہے اکبر سادے لئی بھی سورہ رحمان ہے اکبر زندگی اندر کوئی ناراضی سچیاں دے ممبر تے کھڑ کے جیڑا شیر پڑے ہے نا مان کے آلے آلے ہوں اکتا گھوٹ واٹ گئے ہوتے پی گئے ہو ان نہیں دوبارہ پڑھ میں لگ دفعہ کہاں اکبر دی اللہ فیصل ہے عدل و کمال دا اکبر دی کاف کعبہ ہے حسن و جمال دا اکبر دی بے بندگی سادے امام دے اکبر دی بے روشنی سارے جہان دی اور جیسے تارے آدھا آسمان ہے اکبر اور جیسے تارے آدھا آسمان ہے اکبر سادے لئی بھی سورہ رحمان ہے اکبر زندگی اندر آویں لو جی اس نظم دا آخری شعر تے فیصلہ بسترے تے کرے آئے بھائی ظہیر عباس شعر کیڑا پڑ گیا ہی شہزادے دی آمد کائنات دے رسول دا جڑی سواری آئی نا گھوڑا آئی ان دا نام ہے عقاب رسول دا دور گزرے تاریخاں پڑھ کے دیکھ لے رسول خدا عقاب دی سواری کی تھی پھر دور آیا علی بادشاہ دا سواری نہیں ہوئی سنیں پھر دور آیا حسن امیر دا عقاب تے سواری نہیں ہوئی پھر دور آیا بادشاہ حسین دا ناظم عقاب تے سواری نہیں ہوئی کدا ہوئیے سر جاؤ دیوار کریا کریا رکھوالا وہ بھاوے حد میرا حق دی کتاب تے سرور دے بعد بیٹھا ہے اکبر عقاب تے جیندے رہو سبحان اللہ حیدری زندگی اندر رکھوالا بھاوے حد میرا حق دی کتاب تے سرور دے بعد بیٹھا ہے اکبر عقاب تے صدر سنے مبارک علی رات ہے کٹی سادات ہے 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 جشن میں مناوے جو اکبر آوے مل کے بولو حیدر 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 زندگی در آگئن جیندے رہو مصرعون کائنات کی قیمت فرد ثانی تلاوت کر کے بات کریا کھڑے مبارک علی رات ہے کٹھی سادات ہے مبارک علی رات ہے کٹھی سادات ہے جشن میں مناوے جو اکبر آمنے جو سنے آمنے عبادت زین نے امام حسین نے سنے عبادت زین نے امام حسین نے کرم فرماوے جو اکبر
دے نبی دے نال ہک علی ہائی ہک نجف دوالی لالا الیاس برا بس زحمت تمام 2:17 تے بھرا دے حوالے ممبر اللہ دے نبی دے نال ہک علی آئی کائنات تک نہیں پوندی رسول دی اور بندیاں تائید کرے سی میرا بھرا بندیاں کھل کے آکھے آئی بھئی اے ابو طالب دا پتر محمد دے نال نہ ہوئے آنا تک قدن دا سا محمد دا کس ہی ختم کر دے ہوئی اتنا ڈر رہی علی بادشاہ دا اجا لوگ ڈر دے ودیان اندر بھامبڑ بل دے ودیان علی مولا نویک کے اندر سڑ دے ودیان یا آئیے 4 شعبان اللہ نے علی نو پھر علی دے دیتا بندے سڑ بھج گئے کسر کئی نہ رہ گئی اجا تائی سڑ دے ودیان مار کے آلیو یا آئیے 11 شعبان